حضرت عبداللہ بن عمر بن العاص رضی اللہ تعالیٰ نے بیان فرماندے نے، نبی صلی اللہ علیہ وسلم دے کولے ایک بندہ حاضر ہویا، آ کر کے عرض کردا ہے، اللہ دے نبی جی مینو وضو کرنے دا طریقہ دس دتا جاوے۔ کدا طریقہ؟ وضو کرنے دا طریقہ۔ اللہ دے نبی نے وضو اونو کر کے دکھایا اور اپنے سارے اعضا تین تین مرتبہ دھوئے۔ کتنی کتنی مرتبہ؟ تین تین مرتبہ سارے اعضا دھوئے، ایک مرتبہ مسا فرمایا۔ مسا کتنی باری؟ ایک باری، اور باقی اعضا کتنی باری؟ تین تین باری۔ اللہ دے نبی نے فرمایا، آپ نے فرمایا، فمن زاد علی ھذا، یاد رکھ لو، جس بندے نے میری شریعت دے اندر میرے دسے ہوئے وضو دے نال زیادتی کی تھی، جن نے اپنے اذان تین مرتبہ تو زیادہ مرتبہ دھویا، اے دے تے اضافہ کیتا، حد تو تجاوز کر گیا، اللہ دے نبی نے فرمایا، فقد اساء وتعدى وظلم۔ اللہ دے نبی نے فرمایا، یاد رکھ لو، انہیں برا کم کیتا، انہیں کی کم کیتا؟ انہیں دین دے اندر برا کم کیتا، دین دے اندر حد تو بڑھ گیا، حد تو تجاوز کر گیا، بندہ دین دے اندر زیادتی اختیار کر گیا، ظلم دا شکار ہو گیا۔ اور ایسی بات دیکھو، بس اتنی بات کر کے اگلی بات کریے، وقت مختصر ہوندا جاندا ہے نا۔ اے عبادت دے اندر غلو کرنا عبادت، وضو کرنا عبادت، حج کرنا عبادت، نماز پڑھنا عبادت، جتنی اللہ نے حکم دیتا اتنے پڑھ کر کے دکھاؤ، جتنی رسول نے پڑھ کر کے سانو سمجھا دیتا اتنی پڑھ کر کے دکھانی چاہیے نا۔ دیکھو کچھ لوگ کہندے نے جی، اچھا جی فرائض دے اندر اسی غلو نہیں کرتے، سانو دین دے نال محبت بڑی زیادہ ہے، دین دے نال سانو لگن بڑا زیادہ ہے، اسی نوافل دے اندر تے اپنی مرضی کر سکتے ہیں، نوافل دے اندر تے اپنے دل نو راضی کر کے اپنی من کر کے عبادت کر سکنے ہیں۔ بھائی نوافل دے اندر ایتیاں تے کئی دلیلہ حضرت ابو ہریرہ، سب کہہ دو رضی اللہ ہو، آواز نہیں آئی، رضی اللہ تعالیٰ نو بیان فرماندن، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو پتا چلیا کچھ صحابہ رات اور دن دا روزہ رکھیا کر دن، رات دن دا روزہ، سمجھ گئے ہو بھی، رات دا صبح روزہ رکھیا، شام نو افطار نہ کیتا، اگلے دن جا کر کے اللہ دے نبی نے حکم ارشاد فرمایا، لا تواصلو، تسی رات تے دن دا اکٹھا روزہ نہ رکھیا کرو۔ کدا حکم؟ اللہ دے نبی دا حکم۔ لیکن کچھ حالے تک دین سمجھیا جا رہا سی، دین سمجھا جا رہا سی، کچھ صحابہ دے دلان دے اندر یہ پلکی مثال ہے کہ جدو بندہ نوہ نوہ مسجد آوے، نوہ نوہ نماز دا شوق پیدا ہوئے، نوی نوی دین دی رغبت پیدا ہوئے نا، او دو بندہ دین دے کم نیکی دے کم بڑے ود چڑھ کر کے کر رہے ہوندہ ہے، ایس طرح ہی ہے نا۔ صحابہ نوے نوے مسلمان ہوئے، صحابہ دے دلان دے اندر دین دا نوہ نوہ شوق، اور صحابہ ود چڑھ کر کے نیکیاں کر دے اور اپنے آپنوں کھبا دیں دے، ایتھو تک کہ اللہ دے نبی نے فرمایا، تسی دن تے رات دا روزہ نہ رکھیا کرو۔ لیکن صحابہ عرض کرن لگے، اللہ دے نبی جی اسی توہانوں دیکھنے آ، تسی تے دن تے رات دا روزہ رکھ دیو۔ اللہ دے نبی نے فرمایا، انی لستو مثلکم، تسی میری مثل نہیں، کیونکہ انی ابھی تو، میں رات دے اندر جدو ہونا، یطعمنی ربی، مینو اللہ اپنے غائبی خزانیاں دے وچوں کھلا دیندے، سبحان اللہ، اور ویسقینی،
اللہ مینوں پلا بھی دیندا ہے، اللہ مینوں کھلا بھی دیندا ہے، لیکن صحابہ نو بات ہلے تک سمجھ نہ آئی۔ صحابہ نے اپنی مرضی دے مطابق جو انہاں دے دل دے اندر آیا، صحابہ دن تے رات دا روزہ رکھ دے رہے، تیسرے دن جا کر کے ہلال نظر آ گیا۔ ہلال سمجھ دیو کینوں کہندے، ہلال پہلی دے چند نو کیا جاندا ہے نا، ہلال پھر کسے دن انشاءاللہ ایدی بحث ہوئے گی، ہلال انو کیوں کیا جاندا ہے کہ ہلال ہلال نظر آ گیا، یکم دا چند یکم شوال دا چند نظر آ گیا۔ اللہ دے نبی نے فرمایا ہن چند نظر آ گیا ہے، بچ گئے ہو، ورنہ مینوں تہاڈے تے غصہ آیا ہویا سی۔ میں کہندا سا کہ اللہ کرے چند نہ نظر آوے، تسی اسے سزا اندر مبتلا رہو، جبکہ دین نے تہاڈے واسطے آسانیاں پیدا فرمائیاں نے، تسی اپنے واسطے اس چیز نو اپنے واسطے کیوں مشکل اندر بنا دے پیو۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نو بیان فرما دینے، کچھ لوگ نبی صلی اللہ علیہ وسلم دا پوچھ دے ازواج مطہرات دے کولے چلے گئے، جا کر کے حاضر ہوئے، عرض کر دیں اللہ دے نبی کتنی کی عبادت کر دیں۔ اما جان ساڈیاں ماواں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیاں، اللہ دے نبی رات نو سوندے بھی نے اور اللہ دے حضور اٹھ کھڑے ہوندے نے، سبحان اللہ، اللہ دے حضور اٹھ کھڑے ہوندے نے، مخصوص نہیں وقت کیتا، کدی اللہ دے نبی رات دے پہلے حصے، کدی رات دے درمیان والے حصے، کدی رات دے آخری حصے اپنے رب نو منان لگ پیندے نے، سبحان اللہ، مخصوص نہیں کیتا، رات دے جو حصہ میسر آندا اللہ دے نبی کھڑے ہو جاندے اپنے رب نو منان لگ پیندے۔ اور انہاں صحابہ صحابی سن، نیت اچھی سی، دل دے اندر گمان کیتا ایتھے اللہ دے نبی نے جنہ دے بارے دے اندر اللہ دا قرآن بولیا، مالک الملک نے ارشاد فرمایا ما تقدم من ذنبک و ما تاخر، سونیو اسی تو ہڈیاں اگلیاں پچھلیاں ساریاں لغزشاں کمیاں نو معاف فرما دیتا ہے، اینا نو خطاواں نہیں، معصوم الخطا، اتنی عبادت کرنے والے سانو تے عبادت دی ضرورت بڑیے نا، اسی گنہ گار بندے اسی زیادہ عبادت کریے۔ ایک کہن لگیا، انہاں دے وچ ایک بولیا میں ہمیشہ تو ساری رات عشاء تو لے کر کے فجر تک اللہ دے حضور قیام کریا کرانگا۔ دوسرا بولیا کہندا ہے میں پوری زندگی روزے رکھیا کرانگا، کدی روزہ نہیں چھڈاں گا۔ تیسرے بولے کہندے کینے میں اج تو اپنی عورتاں نوں طلاق دے دیاں گا اور کدی شادی نہیں کراں گا، کیونکہ میں اپنے رب نو مناواں گا، رب دے قریب ہو جاواں گا، رہبانیت اختیار کر دواں گا۔ اللہ دے نبی تک باتاں پہنچیاں، اللہ دے نبی تشریف لے آئے، صحابہ اندر خسر بسر ہوندی پئی ہے، آپ نو معلوم ہو گیا کوئی گل رونما ہو گئی ہے۔ کچھ لوگ آئے نے، آپ نے گل پوچھی، آپ نو عرض کیتا گیا، ایویں تین طرح دے لوگ گلاں کردے ہوئے چلے گئے، آپ نے انہاں نو بلا کر کے فصیح و عریض خطبہ ارشاد فرمایا، آپ نے فرمایا میرے صحابہ انتم الذی قلتم کذا و کذا، میرے صحابہ میں تو ہڈے بارے اندر ایویں دیاں گلاں سنیاں نے، جی اللہ دے رسول میں فلاں گل کیتی، میں فلاں کیتی، آپ نے فرمایا اما واللہ انی لاخشاکم للہ واتقاکم لہو، آپ نے فرمایا اللہ دی قسم یاد رکھ لو میں تہاڈے وچ اللہ تو سب تو زیادہ ڈرنے والا اور اللہ تو سب تو زیادہ تقوی اختیار کرنے والا، پرہیزگار میں تہاڈے سب تو زیادہ، لیکن لاکنگی اسوموا افطر، پیارے صحابہ میں روزے رکھدا بھی ہاں
روزے چھٹ بھی دینا، فرضی نہیں نفلی دی بات ہو رہی ہے، میں روزے رکھ دا بھی ہاں روزے چھٹ بھی دینا، وَأُصَلِّي وَأَرْقُدُ، پیارے صحابہ میں رات نو قیام بھی کرنا تے رات نو آرام بھی فرمانا، سبحان اللہ، پیارے صحابہ وَأَتَزَوَّجُ النِّسَاءَ، پیارے صحابہ میں عورتاں نال شادیاں بھی کیتیاں ہوئیاں، فرمایا فَمَنْ رَغِبَانْ سُنَّتِ، جس بندے نے میری سنت تو رغبت اختیار کر لئی، میری سنت تو بے راروی اختیار کر لئی، اپنے دل دی مرضی کر لئی، اپنے دل دی بات من لئی، اپنے آپ نو پیورٹی زیادہ دے دیتی، میری بات نو، میرے عمل نو، میری سنت نو پسے پشت ڈال دیتا، پیارے صحابہ فَلَيْسَ مِنِّي، او دا میرے نال کوئی تعلق نہیں، میرے نال او دا تعلق نہیں، آپ نے فرمایا اگے آؤ، بڑیاں لمبیاں باتاں نے، بڑیاں ایدے بارے اندر دلیلاں نے کہ آپ صلی اللہ علیہ وسلم، آپ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عامر بن العاص رضی اللہ تعالی عنہما، آپ تک بات پہنچی کہ عبداللہ نے نا، عبداللہ بن عمر اے رات نو اپنی بیوی دے کولے نہیں جاندے، اور اللہ دی عبادت اندر مشغول رہندے، اللہ دی عبادت اندر مشغول رہندے، جدوں آپ صلی اللہ علیہ وسلم نو اے بات پہنچی، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا عبداللہ، اے عبداللہ، علم اخبر انکا تصوم النہار و تقوم اللیل، عبداللہ بن عمر میں تیرے بارے اندر اے بات سنیے کہ تو پوری رات اللہ دے حضور قیام کرن لگ پیائیں اور پورا دن روزہ رکھنے، جی اللہ دے نبی میں بغیر تسلسل تو روزے رکھنا، ایک روزہ بھی نہیں چھڑتا، اور ہر رات میں پوری پوری رات قیام اندر گزار دینا، آپ نے فرمایا یاد رکھو امتیو، نبی دا فرمان سنو، توجہ نال سماعت فرماؤ، اللہ دے نبی نے فرمایا فلا تفعل، اے عبداللہ بن عمر ایویں نہ کیتا کر، جی اللہ دے نبی کیویں کریا کرا، فرمایا سن و افطر، روزے رکھیا کر تے روزے چھڈ بھی دیا کر، نفلیاں دی بات ہو رہی ہے، فرمایا و قم و نم، رات نو قیام بھی کریا کرتے سویا بھی کر، فَإِنَّ لِجَسَدِكَ عَلَيْكَ حَقًا، تیرے جسم دا تیرے تے حق، وَإِنَّ لِعَيْنَيْكَ عَلَيْكَ حَقًا، تیریاں اکھاں دا بھی تیرے تے حق، وَإِنَّ لِزَوْجِكَ عَلَيْكَ حَقًا، تیری بیوی دا زوجا دا بھی تیرے تے حق، ہر حق نو ادا کریا کر، وَإِنَّ لِزَوْرِكَ عَلَيْكَ حَقًا، تیرے مہمان دا بھی تیرے تے حق، فرمایا وَإِنَّ بِحَسَبِكَ، اے عبداللہ بن عمر تینوں اے بات کافی نہیں کہ تو مہینے دی اندر صرف تین روزے رکھ لیا کر، اللہ ایک نیکی نو دساں طرح بنا دیندہ ہے، تیرے ایک روزے نو اللہ دس روزیاں طرح بنا دے گا، تیرے تین روزیاں نو اللہ مہینے دے روزے بنا دے گا، سبحان اللہ، اور اگر تو مہینے دی اندر تین روزے رکھیں ایویں جی میں تو اپنی پوری زندگی روزے رکھ دا رہے ہیں، پھر اپنے اتے سختیاں کرن دی کا دی ضرورت ہے نا، کچھ لوگ
اللہ دے نبی نے فرمایا اگر تسی دین دے اتے غالبانا چاہو دین تو ہاڈے تے غالب آ جائے گا، اتنی بات منو اتنا عمل کرو جتے ہو جن دے اتے ہمیش کی کر سکتے ہو، ہمیشہ عمل اپنا سکتے ہو، بھلے کہ رات اٹھ کر کے دو رکھتا ہی کیوں نہ پڑھیا کرو لیکن ہمیشہ پڑھیا کرو، اے نہیں ایک دن پوری رات قیام کر لیا اگلے دن چھوڑ دیتا، ہمیش کی کریا کرو بھویں دو رکھتا ہی کیوں نہ پڑھیا کرو۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ نہ بیان فرماندیاں نے اللہ نو ہمیشہ کرنے والا عمل بھویں مقدار اندر تھوڑا ہی کیوں نہ ہوئے لیکن اللہ نو ہمیشہ کرنے والا عمل زیادہ پسند ہے، لیکن کچھ لوگ دین دے اندر سختیاں کرنے والے ایویں دیاں باتاں کردے نظر آندے نے نا کہ جیڑی بات اندر اللہ تے او دے رسول نے سانو رخصت عطا فرما دیتی ہے اسی انہاں رخصتاں نو چھڑ دینے والے، انہاں ملیاں ہوئی رخصتاں نو مسافر دیاں دو رکھتاں نے سفر نماز دو ہے، لیکن کچھ لوگ پوری پوری پڑھنے والے رخصت نہیں لیندے، حالانکہ جبکہ اللہ نے جو رخصت دیتی ہے رخصت ہے کہ سفر اندر روزہ چھڑیا جا سکتا ہے، سفر اندر روزہ چھڑیا جا سکتا ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ نو بیان فرمان دینے ایک دفعہ سی اللہ دے نبی دے نال سفر تیا دیکھیا ایک جگہ تے لوگاں دا رش اتنا رش کہ جس طرح کوئی حادثہ ہو جاندہ ہے نا آج کل دے دنہ دے اندر آج کل کوئی حادثہ ہو جاندہ ہے تو لوگ جلدی جلدی رش پہ جاندہ ہے، اتھے کی ہو جاندہ ہے رش پہ جاندہ ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم آئے پوچھیا اینو کی ہویا ہے، عرض کی تھی اللہ دے نبی جی اس بندے نے سفر دے اندر روزہ رکھیا ہویا ہے، روزے دی وجہ تو غشی پئی ہوئی ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لیس من البر الصوم فی سفری، آپ نے فرمایا کہ سفر دے اندر روزہ رکھنا کوئی نیکی نہیں، نیکی نیکی پتہ کنوں کہندے نے تندرستی دے دنہ دے اندر خوشحالی دے دنہ دے اندر اللہ دے رستے تے خرچ کیتا جاوے، تندرستی دے دنہ دے اندر رب دی عبادت کیتی جاوے، انہوں نے کی کیا جاندہ ہے نہ کہ بڑھا ہو گیا بندہ تے انہا دنہ دے اندر بندہ کہے جی ہونٹے نماز پڑھنی پڑھنی جوانی ویلا سارا پٹھیاں کما اندر کٹ دیتا، بھائی اس وقت بھی اللہ تے راستے تھی آ جانا بڑی غنیمت ہے، لیکن افضل بات ہے کہ جدو اللہ نے صحت دیتی ہے اللہ نے وقت دیتا ہے فضول کما دے اندر وقت برباد کرنے دی بجائے رب دی عبادت اندر وقت نو اپنے وقت نو کارآمد بنا لیا جاوے، اصل نیکی اے ہے کہ رخصت نو اپنایا جاوے غلوب نہ کیتا جاوے حد تو تجاوز نہ کیتا جاوے، پھر کچھ لوگ اپنے آپ تے نا سختی کر لیندے نے جی میں چھاں میں نہیں بیٹھا گا، میں فلان جگہ دا سفر پیدل کر کے جاواں گا، میں فلان کراں گا جان بوجھ کر، میں پانی نہیں پیواں گا، میں روٹی نہیں کھاواں گا، جی میں فلان چیز دی قسم پا لئیے نظر من لئیے۔ حضرت عقبہ بن عامر رضی اللہ ہو کو رضی اللہ ہو نبی دے صحابی عقبہ بن عامر بیان فرمان دے حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ نو میرے نبی دی خدمت وچ حاضر ہوئے، آ کر کے عرض کر دے اللہ دے نبی جی میری بہن نے نظر منی ہوئی ہے، وہ کہندی ہے میں پیدل چل کر کے مدینے تو 8 دن دا سفر مکہ مکرمہ دا میں پیدل چل کر کے حج کرن دی نظر منی ہوئی ہے، ایک فتوہ دو اللہ دے نبی جی کی کرو فتوہ دو کیا میری بہن پیدل چل کر کے سفر کر سکتی ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عقبہ بن عامر اپنی بہن نو جا کر کے کہو پیدل بھی چل لے تے سواری تے بھی سوار ہووے دونے طرح جاوے، اے ہو جیاں نظرہ اللہ قبول فرماندہ نہیں، بے تکیاں نظرہ جنہ نال شریعت نال شرع نال کوئی تعلق ہی نہیں اہو جیاں نظرانو اللہ قبول کردہ
نہیں، جو نظرہ قرآن و حدیث دے اندر نے اونا چیزاں نو قبول کیتا جاندا ہے اللہ دے دربار دے اندر۔ اور کچھ لوگ سختی جدو دین نال اٹیچ ہوندے نے پھر بے جا سوال، بے جا چیزاں۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم خطبہ ارشاد فرماندے پے، آپ نے فرمایا ایوہ الناس، اے لوگو، قد فرض اللہ علیکم الحج فحجو، اللہ نے تہاڈے تے حج نو فرض فرما دیتا ہے، حج کریا کرو۔ ایک صحابی کھڑے ہوئے عرض کر دین، اللہ دے نبی ہر سال ہی حج کریا کریے، ہر سال ہی حج کریا کریے، ہر سال ہی حج کریا کریے۔ تین دفعہ صحابی نے فرمایا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم خاموش ہو گئے، گھر چلے گئے۔ آپ واپس آئے، آپ نے فرمایا لو قلت نعم، اے بندہ جو بات کہندا پہ آئے، اگر میں دی بات کہہ کر کے میں ہاں کہہ دندا، ہر سال تہاڈے تے حج کرنا مشکل ہو جاندا۔ جتنی بات کہی جاندی ہے اتنی بات من لیا کرو، حد تو تجاوز نہ کریا کرو۔ جڑی بات سمجھ آ گئی ہے اسے بات نو من لیا کرو، جتنا دین سمجھ آ گیا ہے بے جا سوال نہ کریا کرو۔ ہاں او دے بارے اندر کوئی دلیل چاہیدی ہے، کوئی نقطہ چاہیدا ہے، کوئی پوائنٹ چاہیدا ہے، کوئی تانو قرآن و حدیث دے او دا کوئی رہنمائی چاہیدی ہے، اے تے پوچھ سکدے ہو، مگر اپنی مرضی دے نال اپنے آپ تے سختی نہیں کر سکتے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا مسلمان دے اندر سب تو بڑا مجرم ہوئے نا جڑا ایسی چیز دے بارے سوال کرے جدے سوال دے نال او چیز حرام کر دیتی جاوے جڑی پہلے حلال سی، بڑا مجرم کیا گیا ہے۔ بے جا سوال کرنے والے نو بڑا مجرم کیا گیا ہے، ایتھے ہی سختی نہیں۔ بات آخر تے لے کر کے جائیے، دو باتاں مختصر بیان کر کے آخر تے بات لے کر کے جائیے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دا قرآن ہے نا، ادعو ربکم تضرعا وخفیہ، اللہ نو پکارو چپکے چپکے، اللہ نو پکارو عاجزی دے نال، انکساری دے نال، اللہ نو پکارو۔ اللہ نو پکارنے دے اندر، دعا کرنے دے اندر غلو نہ کرو۔ بعض لوگ ویکھے دعا کر دینے، اچھی اچھی اللہ نال مخاطب ہونگے، اچھی اچھی رب نال گلے شکوے شروع کر دینگے، اچھی اچھی اللہ دے نال کہیں گے، اللہ تو میرے نال کیوں کیتا ہے، اللہ منو آ چیز دے دے، اللہ منو ایویں کر دے۔ حالانکہ اللہ دے نبی نے ایویں کر کے دعا منگن تو منع فرمایا۔ رب کو دعا منگو، قرآن دی آیت ہے، رب کو دعا منگو عاجزی دے نال، انکساری دے نال۔ او رب نال گل ہے تہاڈی، رب دے بندے نال تے نہیں، رب دے بندے دے ذہن اندر تے کوئی گل نہ پاؤ، رب تانوں سننے والا ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ایک سفر کردے پے نے، ابو موسیٰ اشعری بیان کردے نے، اسی جدو اس وادی اندر پہنچے نا، اسی کیا اچھی آواز دے نال لا الہ الا اللہ، اللہ اکبر اچھی آواز نال کیا۔ میرے نبی نے فرمایا یا ایو الناس، اے لوگو، جس ذات نو تسی پکار رہے ہو وہ تہاڈی ہر گل نو سننے والا ہے۔ اچھی اچھی کاتوں پکار دے پئے ہو، ہاں عاجزی نال پکارو، انکساری نال پکارو، رب نو مناؤ تے رب نال تعلق بنا کر کے، نہ کہ کسے نو وکھانے واسطے۔ آخری بات کریے جڑی میں اپنی فیلڈ واسطے بات کرن لگیا، اکثر علماء، اکثر مقررین وائزین بیان کردے نے فروعات، جزویات، اختلافی مسائل لے کر کے مائک تے آ جاندے نے، لے کر کے اختلافی باتاں لے کر کے ممبر محراب تے آ جاندے نے۔ حالانکہ نبی دا ممبر اور نبی دا محراب اختلاف دی تعلیم دینے والا نہیں۔ یاد رکھ لو، نبی دا محراب اور نبی دا ممبر کدی بھی لڑائی والی بات کرنے والا نہیں۔ اللہ نے ان مبلغین و ان مقررین فرمایا ادعو الی سبیل ربی کا
بالحکمت والموعظت الحسنت وجادلهم بالتی هي احسن. تسی جدو اللہ دے رستے دی طرف کسے نو بلان دے ہو بڑی حکمت دے نال بلایا کرو، بڑی اچھی نصیحت دے نال دعوت دیا کرو. اگر بحث و تکرار کرنے دی کوئی ضرورت پیش آ بھی جاوے تے او دا بڑا اچھا طریقہ اختیار کریا کرو. بلکہ نبی صلی اللہ علیہ وسلم نے آخری دو حدیثاں بیان کر کے اپنی بات نو ایتھے ختم کریے کہ میرے نبی نے حضرت معاذ بن جبل حضرت ابو موسیٰ الاشعری نو یمن دی طرف روانہ فرمایا. آپ نے فرمایا اے معاذ بن جبل اے ابو موسیٰ الاشعری یاد رکھ لو، یسیرو دین دے اندر آسانیاں پیدا فرماؤ، لوگاں واسطے کی کرو آسانیاں پیدا فرماؤ. والا تسیرو مشکلات لوگاں واسطے نہ پیدا فرمانا، ہاں مشکلات نہ پیدا کرنا. بشیرو ولا تنفیرو خوشخبریاں دو، نفرت والیاں گلاں دین دے بارے نہ کریو تاکہ لوگ دین کلوں کتے نفرت نہ کرن لگ پین. محبت والی، پیار والی، اخلاق والی، اچھے کردار والی، اچھی بات، اچھی تبلیغ، اچھی تعلیم لوگاں تک دیو. ایو جیاں باتاں نہ کریو. میرے نبی نے فرمایا کیونکہ اللہ نو سب تو زیادہ جیڑا دین پسند ہے او دین حنیف ہے تے آسان دین ہے. اللہ نے مینو آسان دین بنا دین دے کر کے بھیجیا. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا آخری بات، آخری حدیث، آپ نے فرمایا سلفانی من امتی لا تنالوہما شفاعتی. دو قسم دے لوگ کل قیامت والے دن میری شفاعت تو محروم رہ جانگے. اللہ دے نبی جی او کڑے لوگ نے جڑے کل قیامت والے دن تسی رحمت اللہ العالمین تہاڈی شفاعت تو محروم رہ جان گے. آپ نے فرمایا امام ظلوم غشوم. او حکمران جڑا لوگاں واسطے تنگیاں پیدا کرنے والا، مشکلات پیدا کرنے والا، ٹیکس ودھانے والا، بیجا لوگاں نو مصیبت دے اندر ڈالنے والا، کل قیامت والے دن ان میری شفاعت نہیں ملے گی. اور فرمایا وَكُلُّ غَالٍ مَا وَارِقٍ وَكُلُّ غَالٍ مَارِقٍ. آپ نے فرمایا دوسرا او بندہ جڑا دین دے اندر سختیاں پیدا کرنے والا، دین دے اندر غلوب کرنے والا، اور حتیٰ کہ دین دے اندر ودہ دین تو خارج ہو جاوے. دعا ہے کہ اللہ تعالی سانو دین دا جو اعتدال والا مزاج ہے اللہ سانو اعتدال والے مزاج نو سمجھن دی توفیق عطا فرمائے. آپس اندر انتشار نو ختم کرنے دی، محبت نو تمام مسلمانہ دے اندر پیدا کرنے دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین. Yeah.